میری بھین، میں تیرے نال اک گل کروں گا۔ میرا بھرا، توں میرے نال بھاویں 100 گلاں کر، جدوں میرا ماں پیو مر گیا ہا نا، تے اس توں بعد میں آپدے وڈے بھرا نوں درجہ دتا ہا۔ ایہہ تے تیری مہربانی، میں تیری شادی کروں گا۔ کوئی رشتہ ویکھ تے نا، کنے دن بھین تینوں میں گھرے بہائیساں؟ میرا بھرا، میری گل سن، کی میں تینوں کدے الامبا دیوایا؟ کوئی نہ۔ کی میں رات نوں اٹھ اٹھ کے روٹیاں تیریاں کھا جانی آں؟ کوئی نہ۔ کی میں تیرے خرچے زیادہ کرینی آں؟ نہ، کوئی نہ۔ تے مڑ توں میرے توں ایڈا کیا تنگ ہویا کھلوتا جو میری توں شادی کروں؟ جے میری شادی ہو گئی نا تاں میں اگلے گھر وگ جاساں تے میرا بھرا تینوں کسے نہیں پکا کے دیونی۔ او تے گل ہے، لیکن ایہہ فرض وی تے ادا کرنا ہے نا۔ لوکی آہندے نیں، ننھا بھائی بیٹھا بھین نوں تاں صرف کپڑے دھوئیندا، اس توں استریاں کرائیندا، پھلکے پکوائیندا، اوہنوں رکھیا اس نوکر دی جگہ تے۔ آ سارے شریک گلاں کردے نیں۔ میں آکھیا آپدی بھین نوں نا سہرے گانیاں نال عزت نال پرنا دیواں تے لوکاں دا منہ بند ہو جاسی۔ وے میرا بھرا، میری گل سن، کتے دا کم ہوندا بھونکنا تے راہی دا کم ہوندا چپ کر کے لنگھ جاونا۔ جیہڑا بھونکدا ہے، اوہنوں توں بھونکن دے، مینوں کوئی فرق نہیں پوندا۔ آ ہن میری گل سنیں نا، کل مینوں حقے دی طلب ہوئی، تماکو تینوں پتہ اپنا مک گیا۔ ہاں۔ اج میں لے آندا، میں وگ گیا او رمضان کول، رمضان نہیں او جیہڑا باہر بیٹھا ہوندا وناں ہیٹھ۔ ہاں، ہاں۔ اوتھے گیا یا حقے دا سوٹا لایا تے مینوں آہندا، بھین دی کمائی کھاون والے آ گیا۔ ایڈی وڈی اس گل کیتی، میں حقہ اتار چھڈیا، شرم دا ماریا اٹھی گیا۔ ہاں۔ ہن توں مینوں ایہہ دس، لوکاں دے منہ بھلا پھدے جاندے نیں؟ میں اوہنوں اگوں گل کراں، او پنج ست بھرا نیں، کوئی اوہدے ترے چار بھرا رنڈاں نیں نی، سارے بکھے پا جاندے، میری تاں ڈھڈ پیہ چھڈدے۔ میں چپ کر کے چھاں تے نکل گیا، ڈردا ہویا۔ میری گل سن، ایہو جیہے بدتمیز بندے کول توں گیا ہی نہ کر، سمجھ آئی ہے نا؟ تے جدوں تیرا تماکو مک جاوے نا، تے چپ کر کے گیا کر تے تماکو لے کے منہ دھنے توں گھر آیا کر۔ ہن میری گل سنیں نا، لوکی گلاں کردے تے میری بھین آ ویکھ، مینوں سر توں بھار لاہون دے۔ آ حاجی نہیں؟ ہاں۔ حاجی، او جیندے ٹریکٹر تے بٹھے والا۔ ہاں، ہاں۔ آیا اگلے دن ہی ٹکریا، آپاں سکوٹر تے آندے پئے آسے۔ ہاں، بھین بھرا۔ مینوں پتہ ہے، بول۔ او حاجی دے بیٹھے نیں دو پتر۔ اچھا۔ اک وڈا ہی تے اک چھوٹا ہی۔ جیہڑا چھوٹا ہے، او وی بھٹھے تے کم کردا ہی، منشی بنیا ہویا ہی۔ تے جیہڑا دوآ ہے، او وی بھٹھے تے کم کردا، اوہدا وڈا پتر۔ تے آپ ویکھ لے، نواباں طرح ٹردا ہی، بھٹھا پتر چلائی کھڑے نیں۔ او آندے پئے نیں اج، او تینوں ویکھن۔ تے میری بھین جیہڑا پسند، او آہندا دوویں پتر میں پرناونے، جیہڑا تیری بھین پسند کرے، او نال آپاں شادی کر لیساں۔ میرا بھرا، جے توں مینوں پرنا کے خوش ہے نا، مینوں مگروں لاہ کے توں خوش ہے نا، جے توں سوچ ہی لئی ہے نا، تے توں میری پیوواں دی بجائے جویں تیرا دل کردا توں اوویں کر۔ تے میں ذرا نوری ول جاؤں ہاں، 5-6 دن ہو گئے آٹا لے گئی آئی۔ ہاں، ہاں۔ اوندے لے میں آٹا لے کے آواں، او تاں شے لے جاوے تے اوندا تاں ہٹا کے دیون نوں دل ہی نہیں کردا، مینوں جاونا پوسی۔ جا، جا میری بھین، آٹا لے آ۔ ویکھیں نا، لوکی آہندے نیں، بھیناں بھراواں دا مان نہیں رکھدیاں۔ میری شکر ہے مولا، چنگی بھین ہے، جیہڑا میری مان تے رکھدی پئی ہے۔ پرنی جاسی، چلو میں روٹی ہوٹل شوٹل توں کھا لیساں۔ تے دیہاڑی دا پت میں اگے ہی کر لینا۔ میں کیہڑا بھین دی کمائی کھانا؟ وے بھرا سوہنا، اور آویں گونگیا۔ ہاں۔ آیا۔ سبزی لایا۔ آپ ہی جانا کہ۔ او میں کوئی نہیں، میں تیرے کپڑے دھوواں، بھٹھے تے جانا، سارا دکان۔ اوئے ہوئے، اوے خنزیرا، ویکھ کنے کپڑے پئے نیں اپنے دوویں بھین بھراواں۔ اے ہن پئے دھوساں، مڑ سکنے گھلساں۔ آٹا گدھا پیا میرا بھرا تے لگا جو سبزی لایا۔ آ جاواں۔ آ جا لایا۔ شکر ہے میرا بھرا واقعی۔ جاؤں، جاؤں، اللہ جانے گنگلی بلا کدے پیش پائے گئی۔ ہاں بھین، کیویں آئی ہیں؟ نی میری بھین، میں تیرے کول آئی ہاں آٹا لون۔ ہاں نی، میں تہاڈا آٹا تے دینا کوئی نہیں پیا۔ نی نوری، میں تاں بہانے نال آئی ہاں، تینوں میں دراصل سدھی گل دسنی آ۔ جیہڑا نا میرا پیو، ہاں۔ او میرے واسطے ویکھی ودا کدے رشتہ۔ کوئی حاجی ہے، اوندے دو پتر ہن، او کریندے نیں بھٹھے تے کم۔ سمجھ آئی ہے نا؟ تے میں تاں اوتے شادی کوئی نہیں کروں۔ میں تاں بہانہ لایا، میں آکھیا بھئی نوری کول جاؤں ہاں، ابا آٹا لون۔ تے میں آکھیا نوری کول میں مشورہ لے کے آؤنی آں بھئی ایندا حل ہن مینوں توں دس بھئی کی کرنا چاہیدا۔ اوئے ہوئے، انہاں دے بھٹھے تے میرا بھرا ہی کم حاجی ہوراں دے تے کردا۔ اوندے تے پتر شاہ کالے، اگلے روٹی دیون گئی آں، ہن نہ ویکھن دے لائق دے کوئی، جویں توے تے پچھلا پاس۔ سچے میرے کول اک حل لئی۔ ہاں۔ او گاؤ کر۔ ہاں۔ صحیح ای۔ میں تاں تاں ہی بھین نوری کول آئی آں، مینوں پتہ ہا میرے مسئلے دا حل نوری کولوں لبھنا۔ اے بھین نوری تیری صلاح ہوئے، اے تینوں مشورہ کسے وی نہیں دینا۔ ہے نی نوری، ساریاں گلاں تاں تیریاں ہن صحیح، پر ہک گل اے بھئی جیہڑا نا میرا بھرا ویکھے نا، مینوں ایہہ وی گل آندی پئی اے یاد بھئی جدوں میرا ماں پیو مر گیا ہا نا، تے میرے بھرا نے مینوں کیویں پیوواں دی جگہ تے رکھ کے سانبھیا ہے، تے میں اوندے نال ایندیاں گلاں کردی بھلا چنگی لگساں؟ واہ نی واہ، توں تاں کملی ایں، ایویں گلاں چنگی لگساں کر۔ ایہہ فریب کار کالے کڈڑاں تے چونڈ چھٹ جسے، ایہہ گلاں نہ کرسے۔ میری پاروں تے پرنی جا، ساری زندگی انہاں دے بو والے کپڑے دھوویں، انہاں دے گٹے دھوویں، انہاں دے پیر دھو دھو کے سوہرے تے پیویں۔ گٹے منہ تیرے۔ میں تے تینوں صحیح مشورہ دتا ہے، جے من جاسے تے کم آ جاسے، ہک دفعہ ہو میری پاروں۔ نہیں، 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 نوری بھین، توں بالکل مشورہ صحیح دتا ہے، تے میں جانی آں تے میں ہن ایہو کلیہ استعمال کرساں۔ اچھا، مڑ ایں کر، آٹا تینوں چا دیواں کہ نہیں؟ نہیں، میں کیہڑا لینا ہا، توں رہن دے، میں آکھساں نوری مینوں ٹکری کوئی نہیں۔ چلو ٹھیک ہے۔ ہاں، چنگا۔ اوکے۔ ہاں۔ بائے۔ میں کپڑے آودے بھرا دھو لواں جا۔ کیسے ٹھمکے لیندی پئی انجمن؟ چاچا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک میرا۔ ویکھ لے، میرا سائیں نہ کم تے گیا ہے، نہ کوئی شے لے کے دیندا، صبح دی بھکھی بیٹھی واں میں، ٹھیک ہے نا؟ تے اک مار کٹ کے گھروں کڈھتا اوہنے مینوں۔ توں مینوں ایہہ دس کھاں، ایہہ میں تیری شادی کرائی آہی، میں تیرا رشتہ منگن گیا سوں، میں تینوں سہرے گاہنے نال لیاندا؟ آودے پتر ماں پیو کول جا، جیہڑی آ توں میرے کول آؤنی ہے نا، اگے میری سوانی کوئی نہیں، اس آکھنا بھاویں چاچے نال ایہدی کوئی چکر ہے، مینوں بدنام نہ کر میری دھی۔ تے مڑ میں کی کراں، کتھے جاواں میں، ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ ہور حاجی صاحب؟ ہور ٹھیک ہے۔ آ تیرے پوترے نیں دوویں؟ دوویں پوترے۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے حاجی ہے، ڈیلی ہے میرا بھرا بنیا ہویا۔ ابا، آ چھوہر مینوں پسند آئی کھلوتی، مینوں لے دے۔ ابا، اے نکا نوں چھڈ، مینوں لے کے دے۔ اوئے پتر، گل تاں کر لین دیو، گل کیتی نے رلا کھلا نے کتی نسل دیو، گل تاں کرن دیو۔ چلو کر لو گل مڑ۔ پتر میرا، جتی لاہ تے اتھے پچھوں بہویں نا۔ میری دھی پچھوں بہہ۔ ہور حاجی صاحب؟ سنا پتر، میرے پسند آئے نہیں؟ ہاں، ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میرا پتر، کیویں پریشانی لائی بیٹھا ہے تے کدوں آئے نی پراہنے؟ اے دس ننیا، وی تے تیتھوں بچی نکی ہے، بلکہ 18 سالاں دی عمر ہوندی ہے، تے تینوں پتر سدی جاندی ہے، کی وجہ ہے؟ حاجی صاحب، تساں کیوں پریشان ہو گئے نے؟ اے میری دھی ہے تے مذاق مذوق کردی ہے۔ کیوں، لاڈی جئی جو ہے، بھیناں دھیاں ہی ہوندیاں نے۔ اے میری اصل بھین ہے ہی۔ اچھا، اے تیری دھی ہے تے بلکہ پہلی کون بوائی بیٹھا جیہڑی بیٹھی ہے؟ آئے۔ ہاں جی۔ اے آ ماجو نہیں مصلی؟ ہاں۔ اے اوہدی سوانی ہے۔ تو کم تینوں پتہ مصلی کردے نہیں۔ آکڑی ہوئی قوم، لاڈی قوم۔ او گھرے ستا رہندا، کم دھندا کردا کوئی نہیں۔ وڈے نال اٹھیندا ہوندا تے اینوں کھڑو جاندا کٹن جسے بھکھ لگے۔ بھائی کم کرے، اے شودی غریبنی نوں روزی لیا تے دیوے۔ تے دھی تے میری آ ہے۔ اوئے ننیا، ہاں؟ آپدی نا بکواس بند کر لا۔ نہ میں تیری دھی آں تے نہ میں تیری بھین آں، میں تیری ماں آں۔ میرے جماں دی روح آ گئی ہے، سمجھ آئی گئی نا؟ چول جی نہ ہووے تاں۔ آ ویکھ لو، ایہدے وچ ہن اماں دی روح آئی پئی نے۔ اے ہن میری ماں ہی نے۔ ابا، اے سوہنی ہے، مینوں لے کے دے۔ ابا، اے تاں بڈھا ہے، مینوں لے کے دے۔ اوئے اوندے پتر، اماں دا روح آیا بیٹھا، جے تہانوں لا دیواں تے تہاڈی تے دادی بن جاونی اے۔ تے جے ننے نال گل تاں کر لیندے ہو، لعنتیو، کوئی گل کرن دیندے نہیں، تے پہلے تسی عاشق بنے بیٹھے نے۔ چلو ابو جی، تسی کر لو گل۔ ننیا، گل نوں اگاں ٹور اس نوں کدے۔ ٹورنے آں جی۔ چل نی، میرے موڈھے گھٹ۔ قبرستان چ ٹور کے آئی آں تے تھک گئی آں۔ ہاں، اے اماں واقعی قبرستان چوں آئی بیٹھی ہے۔ ہن میاں رشتے دی گل چھڈو، پر مینوں گھر دی نبیڑ لون دیو۔ مینوں لگدا وچ آتما آ گئی ہے شریمتی، او تاں جھک ہی بڑے ڈاڈھے مریندی ہے۔ اسی مڑ ننیا جانے آں جے، بلکہ نہیں گل بندی تاں۔ اوئے ڈین کھاندی، ابو چلیے۔ اوئے ننیا۔ ہاں۔ تینوں نہیں پتا میں تھک گئی آں قبرستان چ ٹر ٹر کے؟ آ میری لتاں گھٹ۔ مینوں اے دس، میں کیہڑا زندگی چ گناہ کیتا جیہڑے دی مینوں سزا ملدی پئی ہے؟ لتا گھٹ، مڑ تینوں دسنی آں۔ اماں۔ ہاں۔ اماں، جاویں نا، دودھ گرم کر تے، جیویں مینوں فیڈر وچ دینی آہی، اج مینوں مڑ پیوا، میں یمو یمو کر تے پی لیساں۔ او میرا پتر، آ میری سوہنی ٹنڈ، میرے ہن وقت وگ گئے کم کرن آلے۔ میرا پتر، ہن تیری واری اے۔ اماں تاں منجے تے ٹھک کے بہسی آ۔ اماں، جدوں توں مر گئی ہے نا، میں بڑا رنا سوں۔ میں آکھیا، میری ماں مر گئی ہے۔ شکر ہے اللہ تعالیٰ میری ماں واپس گھلی ہے۔ او لے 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 لے، میرا پتر، ماں واپس آ گئی۔ آ ویکھ لے، اے واقعی میری ماں ہے۔ ماواں ہی پتراں دے سر چمدیاں نیں، کوئی ہور چمدا ہے؟ نہ، کوئی نہیں۔ ہاں، تینوں تے ویسے ہی کوئی نہیں چمدا، کیوں تیرے منہ تے لعنتاں پئیاں ہوئیاں۔ میرا پوترو، لتاں تینوں آ۔ آ ویکھ نا ماں، آ ویکھ۔ اے نوری۔ آ جی کراں بھرا۔ ہور سنا، کی حال ہے؟ ٹھیک ٹھاک بھرا، خیری آیا ہیں؟ خیری آیا، کوئی گل اک کرن دی آہی، بلکہ او تیرے نال کرنے، پر ہن کرنا چا۔ کر میرا بھرا، سو بسم اللہ۔ ننے دی دھی ہے۔ ہاں۔ او بن گئی اماں۔ اچھا۔ اوندے وچ اماں دا روح آ گیا تے او آہندی اے بھئی میں ایسی طرح گیا رشتے دی پاروں۔ اچھا۔ تے اوندے وچ اماں دا روح آ گیا تے اوہدا آتما وڑ گئی اے، او بن گئی اے۔ او کوئی پیر ویکھیے جیہڑا اوندے کول کڈھائیے۔ بھرا، 5000 روپیہ لگسی۔ اے میرے ہتھ ڈوری دے، ویکھ روح نکلدی کیویں۔ ہک عثمان نوں ٹاکی پاڑ وی جاننی آں تے سی وی جاننی آں۔ پنج دیساں؟ پنج میں لے لونے۔ تے چل ہنے ویکھ روح ائیں بھجائیندی۔ چلو آ۔ مینوں تے وی دھاگا کرنا آوندا۔ تے تینوں آوندا تے مڑ بھج آ۔ ٹر میرا بھرا، اے کیہڑی گل ہے؟ آ جا، آ جا جی۔ نی میری اماں نوں ول مٹھی بھر، نی ابھی چپی ہوئی آ۔ ابھی کر رہا تھا، ول مٹھی بھر۔ اماں۔ ہاں، میرا پوتر۔ توں کہے دا گوشت کھاسیں؟ میرا پوتر۔ ہیں؟ کٹا شٹا پکا لو۔ اچھا، اچھا، کٹا۔ ہاں۔ اج تے منگل ہے نا گا، مرغی دا لبھ جاسی، پولٹری فارم والے نہیں ہوندیاں؟ ہاں، ہاں۔ چٹیاں، او دا کنا ک لاں، کلو، 2 کلو، کنا ک؟ میرا پوتر، کسے دے گھروں دیسی مرغے دا پتہ کر لا، تے اج میرا دل کردا پیا دیسی مرغا کوہ تے اونوں بھن کے دیسی گھیو وچ او لے کے آ۔ دیسی مرغا تے مہنگا ہے، دوآ تاں 600 کلو، دیسی تاں 1000 روپے کلو ہے۔ میں کیا کر، ہاں، زندہ 1000 روپے، گوشت 2000 کلو ہے۔ وے میرا پوتر، تیری اماں جدوں مری آہی نا، تے اس توں بعد یقین من کوئی شے نہیں کھادی پیتی، تے اماں تیری اودوں دی بھکھی صدیاں دی۔ اچھا۔ ہاں۔ آ کے جان جمدی پئی ہے۔ السلام علیکم ننیا۔ وعلیکم السلام۔ بہہ جا، بہہ جا، بہہ جا۔ بہہ جا، بہہ جا۔ ہاں جی۔ ہاں جی، کی حال چال ہے؟ ہن طبیعت سے ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ اماں ہے میری، اماں دی روح آئی۔ اچھا، اچھا، تیری اماں ہے۔ ہاں۔ ہور سنا مائی، توں ٹھیک ہے؟ میں ٹھیک ٹھاک ہاں میرا بچہ، توں سنا۔ اچھا، ہیلو۔ ہاں۔ اور اچھا۔ ہاں۔ والاں والی کتی۔ اور رسا وی چا لے تے کہی وی چا لے۔ ہاں، بھائی جا۔ پوتراں دی کیا لوڑ پے گئی ہے؟ اماں تینوں دسنے آں۔ اماں میری۔ چھڈ دے، پراں ہو جا، کی آہی؟ کڑیے اٹھی جا۔ اماں دی خدمت دا ویلا آ گیا۔ اماں اتنے لمی ہو میرا پوتر خدمت۔ لمی ہو جا۔ میری ماں سیانی۔ اماں میری سیانی، اے کرماں والی۔ میرا پوتر۔ ہاں اماں۔ اے رسے کے ولی جانا ہے؟ اے اماں، تینوں نا روح افزا، روح عرق نال نواواں آ۔ ہائے، میں صدقے جاواں۔ ٹھڈی ہو جاسی میری اماں، جراثیم قبرستان والے مر جاسن۔ تے اماں۔ میرا پوترو، بنھن دی کی لوڑ آہی؟ اماں، ہاں۔ جدوں پوندا نا اتے او روح افزا، اودوں بندے دی نا آتما جیہڑی او رل جاندی۔ ہاں، میرا کملا۔ سوہنی طرح، سوہنی طرح نوائیساں دی ماں نوں۔ مڑ کریم پاؤڈر لیساں، منجی چا لو۔ ادوں منجی چا، بھائی صاحب منجی چاؤ۔ آ کہی نال آ چلو۔ اج تو پھد لو۔ منجی چا، منجی۔ لا چلو۔ اماں نوں ادھر لا چلو۔ چلو لا چلو اتھے میری ماں دی منجی۔ اے میرا پوترو، مینوں کسے ٹیوب ویل تے لا۔ او ٹیوب ویل تے نوائیساں، اماں کا چلاں تے دے منجی۔ ہائے۔ ہائے۔ لایا، لایا، میری اماں دی منجی لایا۔ ہاں، آئے، اے لے جا لتاں۔ اماں دی ایتھے منجی رکھو، ایدے نال کرو۔ ایدے آ جا بس، اودے کھلو رہو۔ آئے ہوئی نا گل، کیڑیاں؟ اے لا ہو رہا۔ اے لے کئی پھد۔ ایتھوں رکھ تے نا، ایں قبر کھٹ۔ ایں کریں، میری ماں دی نا کھلی قبر کھٹ تے ڈُگھی کھٹ۔ اینوں چا تے نا منجی سمیت آپاں پور سٹنے آں۔ میری ماں دی آتما واپس چلی جاسی۔ ڈُگھی کھٹ، ڈُگھی قبر۔ ہائے وے میرا پتر، اے کی پئے کردے نیں؟ او کھلو جاؤ۔ اے میری اماں، ہاں۔ راتی خواب وچ ابا آیا۔ اچھا۔ اوس آکھیا تیری ماں دی آتما تیری بہن چلی گئی ہے۔ اونوں ایں کر، قبر دے وچ جیندی نوں پور تے میری واپس دلہن آ جاسی، میرے کلے دا دل نہیں لگدا۔ او گڑو، اوئے آ لو، میں مر گئی۔ او میری گل سن۔ او ہاں۔ میں تیری اماں شماں کوئی نہیں، میں تیری بہن آں۔ او مینوں کھول، او میں مر گئی۔ اچھا، راہ تینوں میں دسیا، کپڑے دھوندی بیٹھی۔ ہن ساریاں نوں فراڈ ہی توں لائی کھڑ۔ اماں بنا، راہ میں تینوں دسنا ہی آ، میری بہن۔ اچھا، ایہدا مطلب ہے میری بہن معصوم نوں فراڈ دسن والی توں ہے۔ اینوں پھڑ لو تے اینوں پورو۔ نو، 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 نو۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔